السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردا سارے بھرا خیر دے نال ہون گے۔ تہاڈا ساریاں دا ویلکم اے میرے یوٹیوب چینل صائم شہزاد آفیشل تے۔ تے اج دا ولاگ کردے آں آپاں نواں سٹارٹ۔ ڈیرے تے آ گئے آں، شام the time اے تے کم شم اپنا کرن لگے سی سٹارٹ۔ میں سوچیا ولاگ وی سٹارٹ کر دئیے، نال تہانوں دکھائیے کہ اج دے دن دی کی اپڈیٹ۔ تے آ جاؤ، کم اپنا کردے آں، نال تہانوں دکھانے آں۔ موسم واہوا خوشگوار بنیا ہویا، بارش ہلکی ہلکی تھوڑی بالی صبح ہوئی سی تے ہن بارش بورش کوئی نہیں اے، پر موسم بدل واہوا بنے نیں تے بارش دا موڈ کردا اے کہ بارش آ جائے۔ باقی اللہ رحم کرے، بارشاں توں اللہ پاک بچائی رکھے، کیونکہ معاملات بڑے خراب نیں۔ اگے سیلاب آیا ہویا اے۔ اللہ پاک سب مسلماناں نوں اپنی حفاظت چ رکھے، ساریاں نوں۔ تے ادھر آ گئیاں نیں اپنیاں بکریاں، مال اپنا ہلے اندر بجھا ہویا تے مال اپنا باہر کڈھدے آں، ایہناں نوں پٹھے پانے آں تے پٹھے شٹھے پا کے نال تہانوں دکھانے آں۔ ادھر اپنا آ گیا جناب، پٹھے کترے ہوئے نیں، سویرے پٹھے کتر دتے سی۔ تے ویڈیو نوں اینڈ تک لازمی دیکھیا کرو، انشاءاللہ ولاگ تہانوں ودھیا لگے گا۔ تے سپورٹ کرو، تہاڈی سپورٹ دی ضرورت اے۔ تے کم اپنا ہن کردے آں سٹارٹ۔ ساریاں توں پہلے تے بکریاں دی جگہ صاف کردے آں، بکریاں دی جگہ صاف کردے آں۔ بکریاں واہوا کھلارا پایا ہویا، بکریاں دی جگہ صاف کر کے، پٹھے پا کے بکریاں کڈھاں گے۔ اس توں بعد ڈنگراں نوں پٹھے باہر پاواں گے تے مال اپنا کڈھدے آں باہر۔ لو جی، صفائی وی ہو گئی اے تے بکریاں اپنیاں وی باہر کڈھ دتے نیں، پٹھے شٹھے پا دتے نیں۔ تے ادھر ڈنگر اپنے وی سارے اپنے جیہڑے نیں باہر کڈھ دتے نیں۔ ادھر آ گئے نیں اپنے نکے مہمان۔ ڈنگراں نوں پٹھے پے گئے نیں، پٹھے پا کے ڈنگر اپنے باہر کڈھ دتے نیں۔ موسم واہوا خوشگوار بنیا، بارش آنے والی اے، ہلکیاں ہلکیاں کنیاں کسے ٹائم آ جانیاں نیں۔ تے ادھر آ گئے نیں اپنے نکے مہمان، ادھر آ گیا ٹمٹو، ادھر کھڑا برانڈ نمبر 1، پٹھیاں نوں وگ تگ جڑیا ہویا۔ ایہہ اپنا بریڈر وچھا اے تے گائیاں شائیاں کراس کردا رہندا اے تے واہوا رونق لگی رہندی اے، لوکی آندے رہندے نیں۔ ایہہ وی اک صدقہ جاریہ اے، جے بندے کول ہووے تے کوئی بندہ کسے کول آندا اے۔ تے ایہہ جیہڑا برانڈ نمبر 1 اے، اپنا بریڈر اے، گائیاں شائیاں ہن کراس کرن لگ گیا تے واہوا لوکی آندے نیں ادھر۔ آلے دوالے دے لوکی جیہڑے نیں، اپنے نال دے ڈیریاں دے، پنڈ دے بندے آندے رہندے نیں تے واہوا رونقاں لگی رہندے نیں۔ تے ہن جیہڑا ادھر اپنی وچھی نوں لگ گئی اے سٹ، ایہہ واہوا زخم ہو گیا، چھوٹی جیہی ہلے اے وچاری تے ایہدے پتہ نہیں کی ہویا، کسے ڈنگر نے پیر رکھیا یا بلا۔ ہاں جی، کی ہویا؟ چوٹ لگ گئی اے۔ چلو ہن ایہنوں لانے آں پنکی، سپرے لانے آں ایتھے، سپرے کردے آں ایہنوں، کیونکہ موسم بڑا گندا جیہا تے کیڑے شیڑے نہ پے جان، اس وجہ توں ایہنوں آہ سپرے کردے آں جی۔ ایہہ سپرے بہت اچھی سپرے اے جی۔ ڈنگراں نوں، جنہاں بندیاں ڈنگر رکھے ہوئے نیں، اوہناں نوں چاہیدا کہ آہ سپرے اپنے کول فرسٹ ایڈ دے طور تے، فرسٹ ایڈ کٹ وچ ایہہ سپرے ہونی چاہیدی اے، لازمی ہونی چاہیدی اے، کیونکہ ڈنگراں نال وادھا گھاٹا کسے ٹائم we ہو جاندا اے تے زخماں تے لانے واسطے آہ جیہڑی سپرے اے، ایہہ بہت اچھی سپرے اے تے بہت اچھے 100% ایہدے رزلٹ نیں۔ بلو سپرے ایہدا نام اے تے جیہڑا نا ZK veterinary والیاں دا اے ایہہ سپرے۔ تے ہن ایہنوں کردے آں سپرے، کیونکہ ایہنوں مکھی شکھی اتے بہندی اے تے کم ہو گیا واہوا خراب۔ اللہ خیر کرے۔ کھلو، او کھلو جا، او بچے، کھلو جا نا۔ تھوڑی تھوڑی لڑدی اے سپرے، پر ہے بہت اچھی اے۔ لو جی، سپرے اپنی ہو گئی اے، سپرے کر دتی اے وچھی نوں تے اللہ خیر رکھے، صحیح ہو جائے گی اک دو دناں تیکر، کیونکہ ایہہ ہلے وچاری بچی اے تے کسے ڈنگر نے پیر رکھیا یا پتہ نہیں کی ہویا، پر ہن اسی سپرے کر دتی اے، اللہ خیر کرے گا، ٹھیک ہو جائے گی۔ تے ہن اپنا کم ہلے واہوا پیا، موسم واہوا خراب، نھیرا پین لگ گیا تے ادھر کھلارا ہلے ڈنگراں نے واہوا پایا ہویا۔ ہن کردے آں صفائی، صفائی دا کم کر کے۔ لو جی، صفائی دا کم ہو گیا کمپلیٹ تے باہر وی جیہڑا شام ہو گئی اے، مغرب دیاں اذاناں ہون گئیاں نیں تے بارش لگ گئی اے، بارش واہوا شروع ہو گئی اے۔ تے اپنا جیہڑا کم ہلے واہوا پیا، دھاراں شاراں کڈھن والیاں پیاں نیں، بارش لگ گئی اے تے موسم واہوا خراب اے۔ بارش ہلکی ہلکی پہلے پیندی پئی سی، ہن بارش ہو گئی اے تیز۔ لو جی، ٹائم ہو گیا اپنا چوائی دا، وچھی چھڈ دتی اے گائیں تھلے تے نھیرا واہوا پے گیا۔ ویکھ سکدے او رات ہو گئی اے تے بارش لگی ہوئی اے تے بارش وچ چوائی کرنے دا اپنا ہی سواد اے۔ تے چوائی کردے آں بارش وچ، بارش ہلکی ہلکی لگی ہوئی اے۔ اللہ پاک رحم کرے، اللہ پاک بچائے۔ بارشاں دی ہلے کوئی نہیں ضرورت اے، کیونکہ سیلاب بہت زیادہ آئے ہوئے نیں۔ بندیاں دا واہوا نقصان ہویا اے، ڈنگراں دا نقصان، بندیاں دا نقصان، واہوا معاملات خراب نیں۔ اللہ پاک سارے مسلماناں نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ تے تہاڈے اگے وی دعا دی اپیل اے کہ سب مسلماناں واسطے دعا کرو۔ تے آپاں ہن کرن لگے آں چوائی۔ لو جی، اپنی اک گائیں چوئی گئی اے تے ہن دوسری تھلے بچہ لاتا اے تے بچہ ددھ شدھ پی رہیا، وچھی اپنا ددھ شدھ پیندی پئی اے۔ تے تے سارے بھرا اپنیاں وچھیاں وچھیاں نوں ددھ شدھ پھلاں نوں جان چھڈیا کرو، کیونکہ ایہہ جیہڑا فارم دی ترقی دا راز ہوندے نیں۔ بچے جیہڑے نیں، ایہناں دی نشو و نما اچھی ہووے تے فیر جیہڑا نا فارم ترقی ول جاندا اے۔ تے سارے فارمر حضراتاں اگے ایہہ اپیل اے کہ اپنے جاواں نوں ددھ شدھ چھڈیا کرو۔ چوائی دا کم اپنا ہو گیا کمپلیٹ تے اسی ہن ہو گئے آں ویہلے تے ایدھر آ گیا اپنا دودھی ددھ لین۔ تے ایہہ آ گئے نیں عمران صاحب۔ جناب۔ عمران بھائی، کی حال اے؟ بارش لگی ہوئی اے۔ بارش لگی اے، ویکھیا برسات۔ برساتی شرساتی بھائی ہوراں نے پائی ہوئی اے تے ہن جیہڑا ایہناں نوں دینے آں ددھ تے ایہناں نوں جلدی جلدی کردے آں ویہلے۔ ایہناں نے ہلے واہوا، منڈا واہوا محنتی اے، سارا دن جیہڑا پھردا سویر توں لے کے شام تیکر ددھ جیہڑا نا۔ عمران بھائی، ددھ چ پانی شانی تے نہیں پاندے آ؟ ولاگ وچ نہیں دسنا، بعد چ تہانوں دسن چلے آں۔ اچھا، ولاگ چ نہیں دسنا، بھائی کہندا ولاگ چ نہیں دسنا، بعد چ دساں گے۔ بارش لگی ہوئی اے، کم واہوا ہویا خراب، ہنیرا پے گیا سانوں وی کم کردیاں۔ تے ددھ ہی اپنا ہن ددھ منے گا۔ تے اپنا اج دا ولاگ کردے آں ایتھے ہی اینڈ۔ امید کردے آں تہانوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہوئے گا۔ تے چینل نوں سبسکرائب، ویڈیو لائک، شیئر لازمی کریا کرو، کیونکہ پروفیشنل ولاگر تے اسی ہے کوئی نہیں۔ انشاءاللہ پروفیشنل تہاڈی سپورٹ نال بننا۔ سپورٹ کرو، چینل نوں سبسکرائب کرو، ویڈیو لائک، شیئر لازمی کریا کرو۔ اگلے ولاگ چ ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔